چھتیاں دا بھار ڈھلانا۔ ایہہ بندوں دے بول شریکاں دے راہ وچ دے وسانا۔ میں اڈے روز بھلیندی ہوئی آں، بیلی جوٹ مدانی توں ہوئے دا لانا۔ وے سن نور محرم کیاں جھوکاں دا، صدقہ پئے دسیندے نی واہ ترکھانا۔ ہکے گل توں میں گھس گئی ہوئی آں، جیہڑا میں نی چلایا نال پٹھانا۔ مارن بولیاں تے پچھتاوا، اوئے میں سمجھوں ذری وی ناہی جوں جانا۔ سمجھن تے سوچن جوگی ہوئی آں، میرے کولوں ٹر جاندے نیں آئی پاٹ ٹکانا۔ ہوندیاں میں کول لدیندیاں دے، لدن اڈوں نہ دیندی آئی، بلوچ لا کے دیندی چگالا تگانا۔ سانوں ایتھے چھڈ گیاں نی، آپ وتین وی وگ گئن فضلو، اڈیاں ساڈیاں دے وچ گئن گھات جھرانا۔ میں ڈگی ہوئی منجی چ ولی ہوئی اے، اسے دینہہ دی میں ستھیر بیٹھی آں جاہل مکانا۔ ہولی مان دے اتے کھلی میں من تاری، پر رکدانوں پیا دے اندر نے آئی ساد موانا۔ بنیا پائے دا نہیں مکدا، اوئے ایتھوں پنجے پد سندھ نی کو ننکانا۔ لوئے توں ڈاڈھی ہو جاندی اے بلوچائی، کدے ڈری ہو جاوے فائدہ ٹکانا۔ اس دا کرنا پائے جاندا ای آ، چاچے شاکے آئے روں جڑ اتے بوئے دے کریان جرانا۔ ساری عمر متی لوکاں نوں دیندا رہیوں آ، آئے کدی آپ وی جاویں آئی بن سیانا۔ استاد میرا بہت فرید اے، اصل ہوندا جمع چاک کموکا۔ پچھلے پہرے قسمت وی لئیاں سو چھک مہاراں، وچ مسال پور دی اے بنیا سو جائے ٹکانا۔ اوندا استاد بلوچ افضولا، جس دے پیو دے ناں اے گاما، دادے دے ناں سردارا، جھوک بہادر آلی کول مشہور لگدا موچی آلی دا ای تھانا۔ میری میری نہ کر بھلیا، بندہ وی راکھی موت دی ہوندا ای آ۔ اوئے دنیا دے اُتے آیا ودائیں جاٹا پرانا، بندیے سوہنے لگدے چھتیاں دے آئے نہیں دیرے آ۔ مٹھی میٹ کیے وی بائے گئی ہوئی آں، اوئے جانی کدن آن کیے وی وڑسیں ویہڑے آ۔ نوں پیا جان کے ویندا وے بھیڑیا، جیہڑی پئی ہوندی اے وے نال اے میرے آ۔ سوکن ساک نہ کوئی ہوندا، شریک سجن نوں بیلی ہوندی اے نی آئی جوں کیڑے آ۔ ہیر تاں مانگ میاں رانجھے دی کولوں کوڑی کھیج مریندے ٹرے آئے نے کھیڑے آ۔ جوسی دے کولوں میں ونج کے پچھ لینا، اج سجن نوں میرے دور کے آئے نے نیڑے آ۔ جوسی تمیں دا ماریا ہے کوڑ مریندا، آندا سجن نوں اگے نال وی گئے آئن باغ پریڑے آ۔ اے تیرے مگر لگ کے چھڈیے خیش قبیلہ، تان دے اتوں وی اڈ گئے منہ بیرے آ۔ بنگلیوں چاڑھ چاڑھ کے عرضیاں دی اے گھلینا، وے بلوچائی وچ گواہ گھل وطنائی جوں کیڑے آ۔ تان تاں میرا اجین وی آئے دے روئے زائی نی، کدی ماپی وی وائس نہیں میرے آ۔ کدی لگدیاں نوں بوڑ مریندے پتر شاکر دے آ، دیگر گات کپراں نوں دیندے آئے نوں بیڑے آ۔ جتھوں رلیاں جوڑیاں وی نہیں پھوٹ جانی آں۔ تالے اوہ بندیاں شودیاں دی آواز پوندے آئے نہیں ٹھیڑے آ۔ مینوں مدت وی گزر گئی ہوئی اے آ۔ وے مچھ بھیڑیا، ایسی اے موت تے منہ ڈٹھیاں تیرے آ۔ کماں جیہڑیاں توں شانی تینوں روز اڑیندیاں، منہ پت شیر دیا، توں ساگ وی پتھر چا نہیں گیڑے آ۔ اے واگ گیاں سجناں دیاں، مینوں جھگیاں وی تیر مریندیاں اے۔ اینوں اوئے کڑمی نوں کھاوݨ آ جاندے آئے نے ویہڑے آ۔ وسدیاں دا بیلی یار کوئی ہوندا اے آ۔ اوئے اجڑ گیاں دے کوئی نوں آندا اے جو نیڑے آ۔ اسی تاں فضل کرمی واگ جسائیوں بلوچا، پچھے نال کہندی اے بائے جڑے سے آئے اجیڑے آ۔ سجنا موتی دے آئے تے ساڈی آ تروٹ دنیا توں پئی ہوندی اے، مینوں آخر آئی ڈھکی نیڑے۔ اوئے بندے سوہنے بوتل آپ رکھا، مالی نوں ایہہ شوقاں باغ دیاں لگیاں نا۔ بادر دیاں جس بوٹا وکھی اوہ بدلایا۔ جے اس توں پھل چا کڈھیا، ہیٹھوں پتیاں وکھی اوہ جوڑ رلایا۔ پوتری آکھدی ٹورنی اے نا، جدیاں شودیاں وکھی اوہ مال پرایا۔ بول میں گڈی گیا منہ عباس، جیہڑا نی نال ندان دے لایا۔ کچی دار سدھی رسے عالم آئی چتو اپنا آپ لبایا۔ وطن دے اتے عروج واس کمی میراں دے، خیری اوڑے کھو جاسے نا۔ جدوں اونوں رنگ دیساں نوں لایا۔ بادر دی استاد افضل بلوچیے، جس مینوں ڈھولیاں دا کمال سکھایا۔ اوئے گھر اس دا ضلع جھنگ اے، اے جھوک بادر آلی آ۔ جے اس دا جما تے جایا۔ میرے اپنے ناں تاں ظفورا، پتر چھلے خان دا، پیو دے ناں دلمیر سدایا۔ ڈھولے پیر پاکرے دی دعا دیا نا۔ اوئے جدوں وچ میدان دیا پیر ٹکایا۔ شالا وسے باغ بلوچ دا، دعائیں بچیاں وسدیاں نوں۔ فضل عباس میں نیت کردا منہ۔ اوئے میرا قاضی ارگ بیڑا کندیا۔ لالا نی نال دیاں سہیلیاں ویکھیا وی پیر شاہ جیونا۔ جے اتھے دنیا گئی او کٹھی آ، لکھیا آر نوں اللہ دا ڈیونا۔ اے ویلے جیندیاں بندیاں دیاں نا، پانی قسمت آلیاں۔ پیونا، کرڑا پیر پیوا، دسدیاں نوں نہ وسدے پٹ سیونا۔ اوئے چنگیاں دے لاڑ لگی اے، جے جھولا موتیاں نال بھریونا۔ بڑے سانگے دے وچوں عروج کھٹی کائی نہ آندی اے، گگ لگو اوٹ وڈھیونا۔ اوئے پیر آلے تُوالے ڈٹھے آ، اوئے پیر کروڑیا، جے میرا تیرے اتے ایمان منیونا۔ دندی اے کیڑے چوں روز گیوں، اگاں کوئی نوں گھر دا حال پچھیونا۔ او جیندا مانو کسے تے اوہ ماریا، فیر آئی ٹٹا سانگا فیر گھڑیونا۔ اوئے لگیاں نوں ویلے نوں سوہن شالا نت پیا جیویں۔ ایہہ کنی والا ایہو پایا، ستی پئیاں وچ نیندر کوں پیاری دے۔ اوئے وار کنڈا گائیں کھڑکایا، اٹھی باڑ کوں باندیاں منہ۔ مت جانی ویر ویڑ چھوڑی آیا۔ اس کوں پچھن چکی توں کی ہویا۔ اگے ویر سجن جوان، ہن ویر دشمن تینوں کائے بنایا۔ توں وگ گیا، توں چونجی میں چملی آئی اے۔ بلوچا کوں توں رو رو کے اپنا حال ونجایا۔ مت میری نوں کوں پٹی اے۔ این تپ نیڑوں مارا مکایا۔ غم یار دی ویٹ چھٹو کی ہویا۔ اس کو چیکو سگنا دائی لایا۔ پوترا کدی ٹوہنی ہوندی اے کی اینی آ۔ اوہ چھورا کودیاں شادیاں ہوندا یو مال پرایا۔ استاد میرے واجے دکھو گادی اے۔ کہ دے پیو دے نوں کی فلک شیرا۔ جم جال 244 جوگ گرڑ آیا۔ آلیو آکھ مینوں ڈھولے دے سوال سکھایا۔ نہ تاں میرے محمد سلام آیا۔ جن جانگ دے وچ چکونا۔ اوہ چھورا پیو دا ناں زوار سدایا۔ ڈھول لگا دی منوں او کی آکھیاں۔ ڈوفان بنو جائی بوا تو کو دو دیا۔ اوہ چھورا گادی اصل نوں راوی دے اتوں شوق نال سدایا۔ تے وطن دے اُتے واس گمی میراں دے، او ٹھہری اوہ وکی گئیاں۔ اللہ ساگی چوں وکی ڈھولا ملا آیا، جانی مغ لوایا، ویچ لوانو مٹھے۔ اٹھی وے دمی دیا والیا، اپنا باغ سنبھالیا، اب سدا نہیں رہنا ایتھے۔ قسمت آلیاں کھاونا ہویا، کنہاں دیاں نصیباں چ ای نہیں او لکھے۔ مانکی اڑی نوں جاواں او چھورا، سجن گھڑیاں دیاں میں کدی نہیں او ڈٹھے۔ اوڈ وے موڑیاں طوطیا، جاویں مار اڈاریا، اے سجن ڈاکے لا لا آویں، تینوں لبھ جاویں کتھے۔ گلاں روزاں دیاں ڈھیر کریندے نی آ۔ او اک پتر تاجے، تاجے دیا، انہاں سبق نویں نی او سکھے۔ اجیندا مان دے اتے آوے کی بنایا۔ او رب وی نیڑیاں جاگدیاں مار گھتیا، مار گھتیا۔ اوئے، اے ود گلے نہ کریے، تروٹ گئی توں پچھے۔ فاضل وی نی میری چھورا، مینوں کائس لگی ودی اے سجنا پھٹ جاندی آ۔ ادون کلارے تے چھورا آئی آ۔ میں جدوں نگری جا کے ڈٹھی اے اچی آئندی آ۔ صدقے جاواں اچیاں کولوں، جنہاں مان پیو اے سمندیاں لچی آئندی آ۔ دل میں بالنی آیا۔ اللہ کیہڑی سنگا توں بنائی اے بندیے سچی آئندی آ۔ مائی گل کھوہ پروانی اے۔ سماج نہ لگی ہوئی اے، انہاں رکی آئندی آ۔ آندی صادق کھوج کرایا اے۔ سماج لگ گئی اندھیر، چھورا لکی آئندی آ۔ مینوں کائی نہیں لوڑ خلافت دی آ۔ بھاویں نوکراں خلاف نے جتی آئندی آ۔ در مرشد کدی چھڈ نہ جاساں۔ راکھی کریے پیراں دے کتی آئندی آ۔ حیاتی نہ رہی نال کسے دے۔ سماج نہ لگنا سا کھٹی آئندی آ۔ رہندا مان کسے دے اتے وطن آ۔ اک واری مار پھیرا، بان پیو سوہنیا پیرا، سردار دے اتے جھکی آئی دمی ویل اٹھیا، ڈٹھا بادشاہ ماریا تے۔ سجن میریاں دی سانگ تیاری آئی۔ ہو جاؤ کل کیہڑے کھاڑے آئے تے۔ اساں وگدیاں سجناں دے راہ چ ملینا۔ توڑ مر جاوے ٹاپڑاں دے سارے آئے تے۔ مینوں لوکاں دیاں ڈھیر تسلیاں آئن۔ ایویں لگی وتی او جھوٹے دے لارے آئے تے۔ آؤ نی تسی میرے نال دیاں سئیاں، میل سجناں نوں کریے۔ متمنی آون کسے دیہاڑے آئے تے۔ کاسے لال ناظم سجانوں پکے روز گئے آئے نا۔ ایویں رکھی وطن گال گزارے آئے تے۔ استاد میرے دے نام موسیٰ خان۔ تے میرے اک مصرع گیا ای، وے واجد آکھیا میں تو اپنا پورا کرنا۔ دمی ویل اٹھیا، او ڈٹھا بادشاہ باہر آئے تھے۔ سجنا میریاں دی سانگ تیاری آئی۔ ہو جاؤ کھلوتے کیہڑے کھاڑے آئے تھے۔ اساں واگیاں سجنا دے راہ چ ملیاں۔ توڑو مار جا بیٹا پڑھاندے سارے آئے تھے۔ مینوں لوکاں دیاں ڈھیر تسلیاں۔ ایویں لگی وتی او جھوٹے نے لارے آئے تھے۔ آؤ نی تسی میرے نال دیاں سئیاں، میل سجنا نوں کریے۔ میں تاں منی آون وچوں کسے دیہاڑے آئے تھے۔ کاسے دا سجنا نوں تیرے پکے روس گئے نا۔ ایویں رکھی ودن گال گزارے آئے تھے۔ وانگے تے وچھڑ کے کدوں ملدیاں نا۔ سجنا دے آئے جاوے نوں کار آئے تھے۔ استاد دے ناں موسیٰ خان آ۔ تاج دیا ڈٹھا جدوں باہر آئے تھے۔ دعائیں بچیاں ملو جانے تے کرنا ہوا۔ شالا وسی پیا بھاگا ویش دا، او چڑھی وتو پی گا اڑارے آئے تھے۔ لونگ کاج دیاں پھٹن تے بجنا آئیا۔ ایویں کوڑ دیونے دوست بنجارے آئے تھے۔ ایندا وطن جٹ پچھا، اے وطن دے اتے چمار پیا۔ اے رائی ہنے ماریا جاسے جھوٹی دنیا دے اس اشارے آئے تھے۔ اوئے سوہنے گال سنار کھنگوان دے وے سونے کوری دا۔ سجن تھوڑا یاد کرسیں نا۔ اوئے بہا مکایا جوڑی دا۔ گوناڈیاں نوں دھوئے چلایا۔ جیویں دھوبی کپڑیاں نوں کھلائے گا، لیندیاں اک مڑ نیل دبوڑی دا۔ اوئے سامیاں لکھ گتیا تھاں طبیباں، میں گیا مریض وچھوڑی دا۔ ٹیکیاں گولیاں دا سار کوئی نہیں ہویا۔ ارمان کھا گیا لائی مینوں سجنا دا جوڑی دا۔ پھٹ گئے سجن یاسین کوئی نہیں لبھنے۔ فائدہ کوئی نہیں ہوندا منہ مروڑی دا۔ سجن گیا تھوار کے نہیں او پرتے۔ وعدہ کیتا نی عرض تھوڑی دا۔ باقی ساریاں مرضاں ہی جگتیاں گول جاندیاں ہن۔ دارو کوئی نہیں ہوندا مڑ وہم دا پھوڑی دا۔ عزیز اللہ مان کسے دا نہ اور ناظم باؤ خان۔ حصہ جان کے ونڈے آ، او اک بار پائی کھٹیندے۔ توڑی دا اکھیں تیریاں کیہڑیاں، اعظم خان سوہنیاں لکھیاں جد نمانیاں نوں۔ اکھیں عبادت تیریاں تھدے ایسا نکالے۔ کیا تیک بوٹیاں ماواں دے راجی آئی چھڈ گیا نرانے نوں۔ شہر ہویا دل بازار کتھوں نے، گل اپنی جائے گدیا۔ پھانیاں نوں سو دی اکھیں دے ویکھیا، کدے لیندیاں چھک تلواریاں، کدے موت دے گھتن گانیاں نوں۔ موج اکھیں دی فوجی او ویکھو، کدے کملیاں نوں تاج دیاں دھاراں چھڑیندیاں، کدے بھلی ہوئی لان گاد سیانیاں نوں۔ اکھیں حجرے دے وچ باندانیاں، جدوں سہیلیاں بن کے آئیاں، بشیر دیا بانیاں نوں ڈٹھا، آکھن لگی بھکھ ہوئی اے۔ پت الطاف دیاں اک دور کتھوں نے کھانیاں نوں۔ او کھوکھرا جیہا شمع نوں ویکھ پتنگ قربان ہوون۔ نواز بلوچ موسیٰ دا کیڈی لگی باٹی ڈانیاں نوں۔ او ایمان کسے دا ای نہ آیا، ماما ماجا او بائی کھاں، چغلی دا لائقا، او ملی اے بھاویں پیڑ پئی ہووے انسانیاں نوں۔ ہتھی ونگاں نوں بگیاں وچ پئیاں سوندیاں نیں سبز تاراں۔ دھمی سجنا میریاں دی پردیس تیاری اے۔ اوئے میں ساہ دے وچھڑ گیاں نوں ماراں۔ اگے دی موئی تے مکی ودیاں منہ، آئے ساریاں بے عقلی دیاں وی ہوئیاں نیں ماراں۔ اے کونجاں دا پربھوت واسا، پتر بشیر دیا، بچیاں نیں آئی چھوڑ پہاڑاں۔ کتے لاد لیانی، اے اودوں جبتی ہوراں وی ساون موڑ مہاراں۔ اجے کنی گات نہ مکیاں، اوئے کالو جگی پئیاں نی ٹورے ویاراں۔ میں ڈگی ہوئی منجی چ ملی ہوئی اے، ظہیر خان نوں آئی واگ گیا توں چھونگ دی ودی ہوئی یوں منہ وانگ بیماراں۔ سنگت نال جنہاں دے ساڈیاں آئی فضری میرے کول ٹرے جاندے آئے نوں آئی بان قطاراں۔ مڈھوں نہ لیندوں ہمیشہ نی جگت نال ساڈے آ پتر شیر دیا گار کماں دیاں وی نی ڈیرو پاراں۔ انہاں نوں میل ضرور پوی اے، جیہڑے چوکھیاں وی ہن وی کاٹ مصیبتاں۔ پردیس دے اُتے پھٹیاں گھنیاں جانی او دیواراں۔ میں دھمی ویلے اٹھی کے وی دھیان مریندی ہوئی آں۔ جندرے بوہے وگی وی پٹھیاں، اینوں آئی بلوچ موجی اڑ گئیاں ڈٹھیاں آئی نے تھاراں۔ بیلی دے ملیاں مینوں ہی کھری ہوئی جاندیاں۔ کھوکھرا جویں دارو وی جاندی اے نی ڈھی بیماراں۔ جند مان کسے دے اُتے وطن نہ، ہک واری اے بے توں دوراں چ ماریا پھیرا۔ تینوں اکھیاں اپنیاں وی ظہیر ویکھ لئیوں آ۔ آوو آئی توڑے سی اے کملے مان دیاں وی جاویں نویں ٹو پاراں۔ ایہہ بندے سوہنے لگدے، اے سر دے اُتے وی چھتے نی چانج دے۔ تاڑیاں مار کے اٹھیا نا چاچے شاکی آئے روح پتہ نہیں ونجو کھلے نی کیہڑی لام دے۔ اے جاندیاں سجناں دی اے کان پئی ویندی ہوئیاں۔ اے بت بلوچ مگروں ٹھڈی وی پئی بھراں ساہ ارمان دے۔ ہک تاں دھپاں وی ڈاڈھیاں نا، ثقلین کھوکھا روح جو دعا دعا تیرے پے دسیندے پائے دے کٹانگ دے۔ اے نال سوسیاں دے چھیڑ کھلوتو، اے جویں اگی وچ تی اے بھلن شیخ سنیان دے۔ آں، میں ستی ہوئی اجنی تڑے اٹھینی آں۔ تے کدی بوہے دے اتے بندے بولن، میرے انہاں سجناں دی لام دیا، جنہاں سجناں نال وی کھوٹیاں کیتیاں ہن، دوزخ دی وی لام سڑے۔ اینے بلوچا، اگاں جالاں وی بنسنے وچ گستان دیا۔ مرشد وی پاڑ کے چھٹے مارے، پانی مل گئے نی وضو دی لام دیا۔ میں بنھیاں ونگاں وی پھیر چڑھیندی آں، جیندی اپنا پتر شاکر دیا جھوک تیری، کدی مینوں منگتا وی ٹکرے نو سائے دکان دیا۔ بیلی ساڈی دے وی نقشے کیڈے سوہنے ہن، جیویں اگے کاریگراں پھٹے چیرے آئے، اینوں آئی جوے دئی داغی وی ساٹ نشان دیا۔ چل تیریاں بھوجوانیاں مینوں موہ لیا، اے مڈھوں واقف ناسے تیرے اس پچھلے خاندان دیا۔ سجنا مودی دیاں دے اتے وی روس نہ پویے، اپڑان وی نانے او، کہ فاروق مڑ ملان وی نانے ڈھکے ٹانگ دیا۔ ترٹ گئی توں پچھے آ، لگدا جن وی بلوچا تینوں تار بنیندی ہوئی آ، کدی ادوں پرچے گلوں آ جائی لکھ پیغام دیا۔ او بندہ سوہنے لگدی انبوتی پئی ہلدی، حالی یار وی کینا وجی گل کی اڑی دی جلدی۔ یاسین کال دوپہر گل قاصد عروج ولوں اج منا کائی نہیں دتی ولدی۔ جتنی عطا اکھی نال لنگ ویکھا۔ اوئے جل خان دی عطا پئی جاندا، نکلدی گوشہ بائی کروندی ہو، آئی وس کوئی نہیں جلدی۔ اج چل منا نوں۔ پتر عباس دا گڈی کجلاندی ہے۔ چلدی بندہ وی اج کناں دی ہے۔ سوہنیا چھاتی اج لیٹیا۔ شالا بندہ دکھی کوئی نہ ہووے۔ وہ دکھی نہ اک مل نکلے۔ دکھ دا پتہ اتھے نوں جیݨ جیݨ کے ویکھے۔ بندے دی چھوڑ وراثت۔ او کبیر دیا، اک ٹینڈر چ ٹھیکے۔ ہر بوت دوست لگدا اسے نوں جانا۔ جی اڑا کانک لگدی اج ویکھے۔ گل کلی تے بادل دی اگ مکدی ہوئی۔ کد ادنا اک کریندی نہیں وچ۔ اوئے جیڑی غرض وچ بن جاوے۔ اوئے سجن مول کسے نہیں وچ۔ ٹٹی آدھی نشانی۔ صاحب وچ مرزا خان۔ سجناں دی سانگ۔ تیاری بلوچا خوناں تل ماریا گیٹاں نوں۔ او مٹھی میٹ کے بہہ گئیاں۔ بہت جناں دیا کیویں کوئی کلاں دی سجیاں ویکھ کے بیٹاں نوں۔ ارے بختاں دا ویلی کوئی کنوں آندا۔ بیڑیاں بنھ کے وگے سکھاں دیاں ٹیکاں نوں۔ بندہ لگدیاں نوں ول سوہنا لگدا ہویا۔ یم کوئی نہیں ویکھیا پا کے لیکاں نوں۔ کنڈوں لاہنیاں نوں ککوتا نہیں دیندے نی۔ آئے بندے دی کیویں روح لاہ چھڈیندے میکاں نوں۔ میری سیخ دے اُتے توں چلائیاں ہوئیاں۔ او چھورا کو توں ورک وند والا سیکاں نوں۔ اڈگی ہوئی منجی میں چملی ہوئی اے۔ اوئے عرفان بلوچ، او توں کی پسند پانوں۔ اک دیہاڑے چھڈ جاون اس جان نوں آیا۔ اوئے چھورا، پچھے خالی رہ جاون انہاں کھیتاں نوں۔ سکھ دی اوہ دا متھا لاگ پوچھ بگو دیا۔ آج دا دوپرا مٹھا گاتی تے گتیاں۔ او زبرو مسلی، مسلی وار مکریاں دوریاں جان کالو۔ جیندا مان دا اتنا پوت تاج دیا۔ گاتی نوں کیوں لیندا آ ونایا۔ لامیاں دیا کے ٹری نوں بوا چک کمیر دیا۔ ڈیٹا، ڈیٹا نوں پیراں دا ملیا۔ پیراں اوندیاں گاج گروا برکت ہوندی وے زمان دے۔ کئی حسین دیاں وکی گئیاں۔ آئی بدو تھی لڑ لگیاں نال شیر جوان دے۔ زرو پیک بڑا سوا۔ او کپوت مزار دیا، میرے کھتریاں وکڑو، میرے تمام دے۔ پیرو میرا نور کی پتلا۔ بوٹا مل وچ روشن ہوئے گل ویچا۔ جان دے کتھا قدم درندا ودا۔ دھرتی کر کر دی راہ دی پوترنی دیا۔ او چھورا۔ آئی، آئی، پکھی پرندی لاوی، پڑھن بلوچا، سبا سبحان دے۔ ڈولا بوٹیا منو کی اکھیاں۔ اے بابا دی شوقاں نال سدا آیا۔ او اک پوت بگو دیا۔ بڈھڑا گاتیاں نئیں قسمت دے نال بجڑے نوں پھر میدان دے۔ جیندا مردا اُتے بنا چی ملیلا۔ ذکر دی اوئے نوں ملیا۔ ذکر دی اوئے نوں ملی پور مامن خان دیا۔ عامر وکا، وکا سائیں، بڈھا در پور چا گلی، لاکھ بھگوان دا۔ وتی وتی ماں میری نہ پیا چھڈیں بلوچا، وا میرے اتے اگلی رت نہیں آ۔ سر یاسین نوں گئی ڈھل جوانی آ۔ نی گل آؤندا سجناں دا وقت نہیں آ۔ وا صدام تیرے لئی بنی ودی اے۔ ہن توں میرے نال آئی پاٹ نہیں آ۔ روندی روندیاں دو بہو جانیاں، او نیناں دی چپ نہیں آ۔ تلخی عالم جان نوں لگی وتدی۔ اے بلوچا، پچدا پانی دا گھٹ نہیں آ۔ تے جوڑ مثال تان کھچدی آئی آ۔ ہن بنا مانی کے چوک نہیں آ۔ کوئی نہیں راہ نے غریبی دے۔ اے کسے دے اتے راندی چاچے ماما دا، اے کھان دی آئی نی تے ووچ نہیں آ۔ گر جاٹ وی نہ وسدا، کر مہربانی کے روک نہیں آ۔ رہندا وطن نہیں جٹ پچھاں، سارے دے اتے جٹ پرانی آئے نا۔ تاں جیہڑیاں کول کسے دے رہندے، ای بلوچ موسیٰ دے، موک نہیں چھاڑیا چور وی نہیں میری آئی، او مینوں تن لوک وکھا گیا۔ چاچا عباس۔ او جی نال جنہاں دے نال سنگت ساڈیاں۔ چاچا عباس بندہ اتھوں جوگ لڑا گیا۔ ہاں جی، افرا بس موئی تم کبریاں سے الٹ ملی تے تیل وگا گیا۔ فاروق سانڈو توں گئی آٹ جوانی۔ ساتھ رائی اخیر دے سا ہو گئے۔ بلوچ بری اے پیڑ وچھوڑے دی، جے نوں سوچن دے ڈر نہ ہو گئے۔ روندی روندی یاسین دو پیانیاں، ہائے موت روندی سجان، اوئے مینوں گروانی والا سکھا گئے، او بڑا چاہ سکیلا، میری خواری کر گیو، او نوں ڈگوار کن پانی یاد نہ پاؤ گیا۔ جیویں کوئی گڈڑی مالاں دی جوڑ کے رکھی آ، ہن مصیبت دی نیچے کی گلا گیا۔ جیویں لوٹا دکان لا، چاچا امان اللہ لوہار کنڈی سٹن والے نہیں آ گئے۔ جیہڑے گئے تے بات نہیں ہٹے پچھاں، اپنے جانے سنگت او مکا گئے۔ ساڈی آئی اے پیڑ جنہاں نوں، پنجے بہانا بنیندیاں نا آرام دا۔ ہر گل توں لڑ پونا آں۔ ہے وو تینوں قوال سکھایا جرام دا۔ پچھوں پیا اوہ دسیا، جدوں آن گھروں پنجرے چوں گیا مارا، مارا اڈاری ہوئی پکھی اڈ گیا سراں دا۔ تینوں اج چلیاں دا دودھ پیوایا، ویری نہ سیر بنیا ساڈیاں جڑاں دا۔ پٹھے راہ دے اتے لگ گیا آں، بالا تینوں ہتھ نہیں لگے کاریگراں دا۔ یاسین بلوچ، زندگی دو اک چار دیواراں۔ ایتھوں پتر شیر خان دے وگ جاونا او۔ حال وائی کم چھڈ کے اینا گھراں دا۔ اسماعیل خان ساہ قیمتی اینی۔ بوٹیا بھا کسے نہیں او پچھنا۔ اوہ سونے چاندی دی آئی زراں دا۔ مان کسے دا نہ ربائی کھا۔ بند کھولے کھپن دے لڑاں دا۔ سوہنے بندے چھت کالیاں لاٹاں دے۔ آپ سجن وگ گیا نی آ۔ پتر باس دیا سانوں تے لا گئے ٹھاپاں دے۔ لمیاں ہی او نظری ماراں، پنڈ یاسین کاراگر لکھاں کوہاں دیاں واٹاں دے۔ سجن نظری کوئی نہیں آندے۔ اوئے کنڈے مار کے وگ گئے بوہے دے تاکاں دے۔ سنگتاں کدے گئیاں وگ پرانیاں۔ سوجھلے کدوں سی آڑ کالیاں راتاں دے۔ تارے ہی عزیز اللہ بائی کے گندی آ۔ ماما ماجا ہوئی کدوں سن میل براتاں دے۔ پاسے ہی کدوں بھا جاندے، جیہڑے توڑ لکھے نانگ مساکاں دے۔ اج مینوں یاسین پئی دس فقیری، سجن پتن دے اتوں اوئے بیڑی چاڑھا گئن، اوئے اللہ خیر لے جاوے پور جماعتاں دا۔ اوئے گول وے پریا ای نالے گلاں ای توں ڈکھنا، میری پھلاں دی سیج ونجائی ہوئی اے۔ زہیر خان اوئے، اینا تیریاں جنباں تے آئے جوں جھکھڑاں۔ اے لالا دا سودا ہویا، ہتھ گواراں دے دتی ودی ہوئی آئے منہ رکھنا۔ سئیاں نال دیاں قاتلیا، پتر بشیر دیا، اے پروٹ میں سنجی دا رہ گیا ای جوں سکھنا۔ اے تینوں کائیں وال پڑھایا ثقلین اوئے، جاندیاں راہیاں نوں بانہہ دے وچوں ناپ کے چا ای پھٹنا۔ روندی دے بندے لاہ لیاندے، آئی دھنگی وی پئے ملیندے آئے، اینوں اے چیکو مہندی تے اے وٹنا۔ ہتھ بنھ کے عرض کرنی آں، نہ گھتی روف دعائی دا، حاجی عدنان نوں اے دنگاں چ وی پیا ہوندا او پتر مزار دیا، اے سگا کاج کوئی نہیں آئے یوں رسنا۔ تینوں پائے وی ڈھونڈیا، اے لوڑ توڑ لمی نوں وی گیا ہوویدا ای، کدی داس وی نہ پئیے ڈھوکے دیا ای پتنا۔ اللہ اینوں سونپیا میرا راج بابل دا، دیے سرنگلا ہوویدا ای، فخر نمبر لکھیا ای وطنا۔ تیرے ترٹ گئے نی دیے کوجھ مثالے، پتر شیر خان دیے فضلی چھیڑ وچ ڈگیا ہوویدا ای، نی ماشیاں ڈھکا ای جوں سکھنا۔ ایہہ بندے سوہنے لگدے، سر دے اتے چھتے نی مانگے۔ میں گتاں دودھ تے دہیاں، او فاروق نال ریجھاں دیاں مسامبے۔ ایہدی میں گھگی دیاں ماٹھاں، اوئے میں گات مگراں دے اتے وی اینوں واندے۔ متھیوں لمیک پئے نی کالے ناگ پہاڑاں دے، تے چٹین تریلوں تے گھٹیاں دی وی بائی شرڈاندے۔ جیہڑے کولوں لائق پویں نا، پتر شاکر دیا، لڑ رائیاں نوں وی نی آئے جاندے۔ میں کلاں دے وچوں نکل پئیاں، پتر سیلے دیا، وگیاں او کھلوندیاں جوں واندے۔ چاڑھ چاڑھ کے وی ماراں لمیاں نظریاں، اج سجائیں نوں بودیاں دی وی مینوں نگاہ نہیں پجاندے۔ میں عجوب تمائش ڈٹھئی آ تاجے دیا، بازاں دے تھار میں کاں کڑمے ڈٹھے آئے نہیں لاندے۔ کدان پئے سپدے آئے نا پتر طالب دیا، جیہڑے جاویں نویں پائے ٹے کٹانگے۔ او جیہڑے پوندیاں ٹھیل من تاری، بھاگ گیا توں وچھیے بیت لگنوں ہی راہ گئی ہوئی ہوں آئے منہ ٹانگے۔ مرنوں نہ سجناں دے مگر آئے ماں، بھاویں وی قوم تان دے کپڑے آ، کداں مٹی دیاں بلوچ ولتیاں ساری دیا جوں بانڈے آ۔ اے کڑدی روز کڈارے، اے گین گین کے رکھدیوں ہوئیاں، اے بلے تو میلی دے حصے تے آئی پانگے آ۔ چنگے سجان تاں درداں دیاں وی پٹیاں ہوندیاں اے۔ اینوں اے جابر ثابت ہوون دین ایمان نوں جنہاں دے آ۔ بھیڑیاں دے وچوں کوئی جنوں لبھدا، او بھاویں چنے دے نالوں میاں انکار جنہاں دے آ۔ آمدیاں سجناں دی میں تے چال سنجاتی اے، اے لاڈی باہ مریندے۔ او جاوید مگراں دے اتے اے گھتی ہوئی اے جھولوں پراندے آ۔ لگن لگی دیاں چوپینتی اے خوشیاں ڈاڈھیاں اے۔ اینوں اے صدمے اوٹھ پلگی ڈٹھے آئے نہیں باندے آ۔ اے تروٹ گئی دی اے کوجھ مثال پہ دسینا، شہباز جات لائنا۔ او میں کوٹھی اے سجناں دے ڈٹھے آئے نہیں ڈھاندے آ۔ جیہڑے کدی گھر لالا توں مانگیا نی، ماں لکھی دی اے وی ڈٹھے آئے انسان والا، تے او پردیساں دے وچ شاد ککھی ودیاں نوں مول وکاندے آ۔ جیہڑیاں سجناں دے اتے اے وی کالو پالک نال سے وسدے آ۔ ویلے وی نور پیر دا آؤ ویکھ لا، جگت مڑ وی دی گیار دوڑی جاندے آ۔ ان پردیس گیا بھاویں لکھ بادشاہیاں ڈھیویں نا، اے تاں وی دل وطناں نوں مائی گتی تانگے آ۔ اے دیاں گھنیاں اے توں پچھے آ، اے کال سجنا بودی دیاں وی نیکاں چاڑھ گلیاں، دیے وی دعا سلام گلیاں دی، اے ملاکھی چائی گت موالوں ناندیاں۔ او شادی آج میرے پترا اپنے آویں، ہائے بادر دیا میں یار پھلاں دا پاونا، تحفہ سجن نوں دیونا، عروج ہر اک ناچ نہ مول کھلو آونا۔ فضل عباس گوالی گوالی توں وی ڈاڈھی۔ یاسین بلوچ پٹھیاں چھریاں نال نہ یکو۔ لازم قانوناں نوں ڈھا ڈھا کے کومڑا تینوں ساریاں دا سنیساں، سیار قدماں چ ڈھواونا۔ امان میں واڈیاں دی سنی ہوئی اے۔ عباس میں آٹا چوری دا بائے ولوں آونا۔ لکھاں ٹور گئے نال دی گیلانی۔ اساں وی کوئی نوں آونا۔ سجن گئے تے اٹڑوں رہ گیا۔ عمر دا دیا کہ بھاگ گیا۔ روونا بندہ سو سوہنے حلق باندھی لاکھی۔ سیلا خان دیا سجن چھوڑو۔ آ اک گل انج کھڑی جا پئی۔ عروج سواگ گیا چھوڑ وجودوں۔ اندر دی سڑ گئی چھاتی۔ مار تے مک گئی ہوئی۔ دکھاں جوڑ کے کٹھی ہے باقی۔ سجوان تینوں میں سمجھا۔ ڈگے بوہے آنوں اک گتی جاتی۔ صبر کری تے تتی دیا وچھڑی آئی بیل پاسے ہٹ توڑ نہ جانے مک۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔